مسلمانو خدا دی قسم جڑا عاشق مدنی تے دل لٹوئی کھڑا سیر قربان فرمائی کھڑا وہ بھاویں جیل چھوکا لئی کھڑا میرا سونا محمد جیل دے وچی بھاکل پائی کھڑا یارو عاشق کونے آنکھوں دے اتے راضی رب العالمین اندے سینے وچ وسدا سید المرسلین جنا پوچھ دیوں دا اندہ نا غازی علم الدین سبحان اللہ یارو ایک کونے حضرت خواجہ محمد یار فریدی سے رحمت اللہ علیہ آپ فرمیندے ہیں اے رول گے اللہ دے اندھے کان سویاں گا ہی کریں دے تے اساں آکھڑی چھانگا ہی آپ فرمیندے ہیں وڈی میاں والی اچ بیٹھا ہم تے خبر ملیے آنا دسینے میں دا کریمہ ایک نوجوانے جیڑا سونے محمد تو قربانے وکھراؤ دے عشق دا عنوانے سعید جیل جو چھوکا لئی کھڑے جد نظرانہ محمد دا پڑھائی کھڑے سزا موت قلوئی کھڑے عشق دا اوٹھونا لئی کھڑے روزانہ جو تلے دو وزن ہر دی ودھائی کھڑے مسلمانوں جن کو سزا موت تھی ونگے کھٹ داتا ہے ودھ داتا ہے وہ سکھ داتا ہے موٹا نہیں تھی نا لیکن او کیوں ودھ رہا آپ فرمائنے مایا کہ یاروں کو جو سزا موت تھی یہ وجہ کیا بنی آنکھیں کریمہ لاہور دے وچ ایک بدبخت کراڑے جائندہ نا راج پالے اون ظالم ہے کتاب لکھیے جائندہ نا رکھس نعوذ باللہ رنگیلا رسول اندے وچ میرے مدنی دی توہین کی تیس اندے اندر لکھ دے آدھے مارکا مسلمانے دے نبی دی عادت دیکھو خود جیڑا یارہاں شادی کنو پہلے بس نہیں کرنا امت کو آدھے چوتھی کنو پنجوی نہ کرے جو لتاؤ ہے ختم ایمان نہ لکھاش کو چھپاتا چک ماری اسیا کائنا لکی لکی توہین کی تیس یا کائنا فرمائنے جدا کتاب چھپتے آئیے عاشقیں کو خطر پائیے انہیں کو تا آگ لگ گئیے آنکھیں نے اسامی ہو تے مدنی دی کرے توہین ول جیندہ رہے او بدبخت لائن ہرگز نہ تھی سے لیکن او وقت جے رہا اجر پاکستان آزاد کائنا تھی آہا انگریز دی حکومت ہے آنکھیں نے یار پیسے جمع کرو اپن دعویٰ کریں دو فرمائنے بڑا شور پیا ویسرا تک دیاں درخواستاں تے غازی علم الدین صحیح فرمائنے داڑھی پی رہ دیئے عاشق دی شادی قریبے اممہ نیڑے انویٹھئے ابا بھی کنسی بیا پھرائی کنسی کلہا پھینی دا پھرائے یا اممہ دے دل دا پھرا خدا دی قسم بچے پیارے ہوں یا کہنی ہوں ایوال ہنائے کنو پچھیں جنے بچے نہیں کھڑے نا سن دن تے رون دن اٹھ دن تے رون دن آدن ربا ساکو سنبھالے ہاں اسڑے گھوٹ کتحالی نہ مگوانے ہاں فرمائنے اممہ نیڑے ان بیٹھئے آنکھس میں دا پترا میری کو پترے نال پیار ہوں دے جائدہ گھوٹ مر بنجے انہیں دا رومر نال وپار ہوں دے میرا بچہ ہر اممہ جڑا پتر جانے دیئے انہیں دے پرنامن جاؤں بیدہ رکھے دیئے رب کرم فرما چھوڑے او خوشی دا دہاڑا دیوا چھوڑے میرا بچہ بن لاہور اپنی مرید سامان کھیلنا کاکوار دے زر زیور تے سنگار کھیلنا فرمائنے جڑا حضور دا عاشق لاہور دے اندر پہنچے تے پھر شور سنیے
دس ایک کر پوچھ دے آدھے مارکا کی ہے شور انہیں آکے سے ایک بدبخت گرارے حضور دی توہین کی تیس اساں والا ایہو انتظام کیتے سے جو چندہ کٹھا کرتے دعویٰ ون کیتے سے انگریز اوسے تے فیصلہ کرے دھار نکل گئی علم دین دی آدھے وہ گال ہے عزت ہوئے سید المرسلین دی عدالت بن گولی انگریز پہ دین دی وہ عزت ہوئے آقا دامدار دی عدالت بن گولی انگریز مردار دی وہ غلط کیتے ہوئے آنکھیں وہ کیا کروں ہاں آنکھیں جتھا مسئلہ ہونے محمد شاندہ اتھا فیصلہ ہونے جند پہ جاندہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ لبیک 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 یا لبیک سبا کو لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ سلامت رہو یا رسول اللہ کھانا لے حضور دا عاشق جو ہاں آدھے وقت تو ہمی ہو وہ تے دشمن جیندہ رہے تو علی جمانی دا کافر ہونا یا کہ وہ یار تو بھی سچائی اسامی عاشق سے لیکن کیا کرو سنداوی پار ہے ویچے امداوی پار ہے ویچے روت یادے لکھ پہرا ایک پاسے عشق محمد اللہ را ایک پاسے وہ کروڑ جان ایک پاسے میرے محمد را شان ایک پاسے تیرے نام پر میری جان فدا ایک جان کیا دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں دل بھرا کرو کیا کروڑو جہاں نہیں آنکھیں میں ہاں وہ علم دینہ تیرا علمی دیکھ سو تیرا عشقی دیکھ سو تو اسا کنو بڑا شکیں زیادی پھوٹ کا بڑے روتے آدھے یار تھوڑا زیادہ میرا رب جان دے لیکن میری دل ایک گال سنان دے کروڑ جان ایک پاسے میرے محمد دا شان ایک پاسے مسلمانوں پوچھ دے آدھے اچھا بھی آگال ہی بعد اے تڑ سو ہم بدبخت لانتی دی پیشی کڑائی تھک پہ بیاش کو سبحان اللہ 4:30 بجے تک میرا ٹائم ہے 15 منٹ راندن آنکھو تا یہ گال مکمل چکر ہو رہتا اس سال دے بعد جے عاشق رسول بیٹھے ہوئے تے بل عاشق رسول دا ذکر ہوئے بلا جے اگر جام خان بن بہتا نالا جے محمد دا نو کریں دا سبحان اللہ نو آدھے تا سوا میں کو پیشی کٹائیں انہیں یا کسی یار میں دہارے پیشی فرمائیں شادی دا قصہ بھول گئے عشق محمد نال سینہ کھول گئے ہون نہ زر گھندے نہ زیور گھندے نہ سنگار گھندے دشمن کو کوہن کیتے محمد دا عاشق ہتھیار گھندے فرمائیں چاکو گھندے سا خنجر گھندے سا آدھے پیشی آلے دہارے کہ تھائیں طرف موقع دی میں سے ٹوٹے کر رکھے سن دشمن دے فرمائیں تنورے تے سنداری ہے دھوپ چھام برداشت کریں داری ہے جدہ وقت مکلایا یاروان دہارا پیشی والا آیا فرمائیں ظالم جڑے میں لے آئے کہڑا سپاہی اگو پچھو موقع نہیں ملیا پہ گیا عدالت دے اندر کئی ہزار ہندوئے کئی ہزار مسلمانے وکیل جرحہ پہ کریں دن مسلمانے دا وکیل غالب تھی گئے نمک مرداریں دا وکیل مغلوب تھی گئے جدہ وکیل تھی آجا کامے اٹھا نمک حرامے آدھے میرا وکیل مغلوب ہو چکے اپنا مقدمہ میں آپ چلیں دا
اپنی گال دا جواب میں آپ دیندا ایندا اٹھی تے آمڑا میرے محمد دے عاشق دا 70 بندے دے اتوں ڈرتے آمڑا سیر کنو رکھے سے خنجر پیرے تک چیرے داگے حل چل مچ گئی حکومت کھنڈ پنڈ گئی جج اندر لک گئے چڑھ بیٹھے دشمن دے دون دے اتے اور گردن جا رگانی کھڑے دا بیٹھے ہاتھ بکا کپے دا بیٹھے دل میرے محمد عاشق چھڑے دا بیٹھے سبحان اللہ فرمائنے جیرے ویلے مخلوق سنبھلیے کہیں آنکھیں دھوکوان جو علم و دینہ دھوکوال دھور نکل گئی سے آگے غلط نہ کھو نہ آنکھوں جو دھوکوال آنکھوں کملی محمد چاہتے لکوال و یار آئے تا دشمانن ایتھے کو ٹکڑے ٹکڑے کرے سن پھانسی تے چڑھے سن چیندہ کائنہ چھڑے سن آدھے سر لہو دی توبڑی یار ہیرے دی کھان سر ڈتے فرید یہ یار ملے تاوی سستا جان مسلمانو جداں جیل جوان کھڑے وکیل پوج گئن آنکھیں میں گال سن علم دینہ بیان بدلا من تیرے ذمے پھانسی کنو لہا من اصحابِ ذمے زبانو قتل کون من پھانسی کنو اصحا لہا گھنسو روان کھڑ گئے ادھر کھانی دا پتر ہم دے کو کون جان رہا ویو ایک تا چنگا کم تھے ہی کنو یادو جو مکرم آدھے وہ یارو گال سنو جڑا جند مدنی کو ڈتیم وال پیاری نہ کرے سان سر بھولے محمد تے وال پور کائنہ نرے سان حضرت خواجہ محمد یار فریدی رحمت اللہ علیہ آپ فرمیندر میں کو خبر ملیے کریمہ ایک نوجوانے جڑا میرے محمد تے قربانے وکھراؤں دے عشق داؤں نوانے سہی جیل چو جھوکا لئی کھڑے جند نظرانہ سونے محمد دا بڑائی کھڑے عشق جاؤ تھما لئی کھڑے روز جو تلے دو وزن ہارنی بدھائی کھڑائی آپ فرمائنے یارے جا عاشق حضور دا ہوئے بلا عاشقیں کو پیاری تا عاشقیں نہ ہوندے خواجہ محمد یار فریدیا کہ یار میں کو کھین جلو میں ہوں دے ہاتھی چمے سانتے زیارت محمد عاشق جی کرے یارو ہاتھ آن پڑ ہاتھ درخان کون جان رہا لیکن جگہ مٹھے محمد نہ بنیے والا وقت دے ولی ہاتھ کھڑے چمے دے حضرت خواجہ محمد یار فریدی فرمیندن قسم رب دی میں گیاں تے میں کہ میرے سامنے تولو فرمائنے آکے نے صحیح ایک کال دا تلیائی لکھا رکھے اے وال تلینوں وال دکھے جو فرمائنے خدا دی قسم وال جو تولینے والا وزر زیادہ فرمائنے میں ہاتھ چمے ماں کھم یارا سمجھنیم دی سزا موت بلیا ہویا گھٹ دا نبی تے بدھدا وینی بچا کاہے روت یادے یار فرید ملیے مگل بھاندا چولے آؤٹ نماما جٹن دا سر محمد بھولید گئے اور جہاڑے میرے محمد دا دیدار لکھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ تاجدار ختم نبوت بس قبلہ میں گال مکئی بیٹھا سبحان اللہ زور دا کھو جو یارو ایک ماشاءاللہ سارے گلولیں گے کچھ کشتیاں ہی تو رہتے رہی ہے نا صحیح وہ آدھے ہن کوئی جتدا پہ کوئی ہردہ پہ تے ہار جتدا پتہ لگ دے آخر پہلے تو بڑا زور دا سبحان اللہ کی دے آخر تک پتہ لگے نا محمد عاشق حضور کریم درنگے ہوئے میں قربان تھی وہاں غازی علم و دین دی عظمتوں آدھے میرا سونا جڑا پچھلی رات ہوں دیئے میرے سامنے محمد دی ذات ہوں دیئے
کھڑا ای ہو راز وزن ہر روز ودھیندہ کھڑا آپ فرمائنے میں ہاتھ چومن آنکھیں یارا افرین ای ہو مذہب ای ہو دین پی کر فریدی جام تو تھی رند مست مدام تو ای ہونی ودھا رکھ گام تو واہ واہ کری ساری خلق آدھے عاشقہ ای رہا دے آنے نہا یہ آئی قدم دی ہوتی ودھا پچھوں تے نہ دیکھی کانڈ والا ہیلا کری سر تئی تڑی آنکھیں روڑتا شکل میرے فریدی رومال کو چومے سے آدھے واہ فریدیا واہ یارا جڑاں دا ٹھکیا میں گواج چس دی وئی آئی نکاں جڑاں دا آدھا بیان بدلا تو محمد عاشقیں آدھی قدم اگو تے ودھا یارا اپنا عشق دسائی ویندی میری کوکی تا لکھی وان آپ فرمائنے یار دستو کیا آدھا کھڑی فرمائنے یار میرا پیغامی ہوئے عاشق کو بنج نسی شراب عشق احمد کی عجب پر کیف مستی ہے کہ جان دے کر اگر ایک بوند مل جائے تو سستی ہے اد نوجوان کو آکھی وہ نوجوانوں چند پیاری نہ کر جو چند نظرانہ محمد بن جو وہ ایمان ملیے وے محمد دے صدقے قرآن ملیے وے محمد دے صدقے ماہ رمضان ملیے وے محمد دے صدقے محبوب سبحان ملیے وے محمد دے صدقے فرید و زمان ملیے وے محمد دے صدقے وہ چند کھلے جو محمد دے رب رحمان ملیے وے تے محمد دے صدقے سبحان اللہ حضور کریم نے رنگے ہوئے میں قربان تھی ماں او عظمت شان والا عاشق جمعدار قسم چیندہ ادھے قسم رب دی جڑا پھاسی والی رات ہے جیل کنل آسمان تک یکی نور دی برسات جمعدار ادھے جڑا نور دی میں سمجھم جو مسلمان ایمیں تا نہیں جس سگے لگ دے چھت چیت حضور دے عاشقوں کبھی میں دن فرمائنے چابی چاہتے جو بھننا خدا دی قسم کلہا المدین ہا رومن گھر گیا دے وش ظالمہ یہ تو تھوڑی دیر کریں دا مت رج بھاک لیا پہ وہ کائیں کو بھاکل پیا پیندہ ہمیں اکے سوچ لا کنا نہیں ٹھاوی اکے ہی سوچ لیتا میں کو دھوکڑیا نہیں تین اکے وہ یارا آج مدنی کرم فرمائی کھڑا لجپال محمد میں کوہان لئی کھڑا فرمائنے کم او جیڑا عرب والا سلطان تو ہاں سارے دا مہمان شرط جیڑا کامل ایمان مٹھا محمد نے تو ہوندا مہمان آیت پاک دے دو وجہ لفظ پڑھیں ڈھیر سارا ٹائم تھی کہ تمہاری مہربانی ہے اسا کوئی خوشی ہوں گی جو اساڑے سارے چاچے مامے کوئی اساڑے والد صاحب دا دوست کوئی اساڑے چاچے دا دوست یار جائے میں بزرگ دعا کریں دینا اللہ سے بھی رحمت دے دریا چا بسیں دینا اللہ تعالیٰ عشق سلامت رکھے بڑی محبت نال سنیے وے اس صرف دو اشار ارنال دا ساتھیے